اور رجب بٹ نوں تے میں صرف ایک کوئی پیغام دواں گا، کمینیا تو کیا یزید دی جد تے لعنت، تینوں اے پتہ ہے کہ اے جد دا مطلب کی ہے؟ جد دا مطلب ہوندا پورا آبا و اجداد، پورا خاندان، تے میں کیا تینوں پتہ ہی نہیں؟ یزید دے والد دا نا ہاں جی حضرت امیر معاویہ، انہاں دے والد دا نا حضرت ابو سفیان، پھر سن انہاں دے والد تو اگوں جا کے شجرہ کتھے جا کے ملتا ہے؟ عبد مناف دے نال، اور عبد مناف دے اندروں ہی حضرت عبد المطلب بھی نے حضور دا بھی ایتھے جا کے اینا دی جد بھی مل جاندی ہے۔ او کمینیاں تینوں پتہ ہی نہیں، بنو امیہ دی اتے جا کے جد اوہی ہے جیڑی مولا علی دی جد محمد عربی دی جد